ذکروا اصحابی فامسکوا واذا ذکروا النجوم فامسکوا واذا ذکر القدر فامسکوا۔ انہاں لوگاں دا تذکرہ تے اسی صرف ایس انداز دے نال ہی کر سکنے ہاں کہ جس طرح بازار مصر دے اندر ایک مائی وٹی لے کے حضرت یوسف علیہ السلام دی خریدار بنی ہے، جنہاں دا تذکرہ اللہ پاک نے آسمان تو کیتا ہے۔ اسی انہاں دے کے کوئی حیثیت نہیں رکھ دے، انہاں دی نیند دا تذکرہ بھی اللہ کردہ ہے، انہاں دے کھانے دا تذکرہ بھی اللہ کردہ ہے، انہاں دے چلن دا تذکرہ بھی اللہ کردہ ہے، انہاں دے گھوڑیاں دے پیراں دا تذکرہ بھی اللہ کردہ ہے، اور انہاں دیاں تلواراں دا تذکرہ بھی اللہ کردہ ہے، اور انہاں دے زخماں دا تذکرہ بھی اللہ کردہ ہے، اور انہاں لوگاں دے گھراں والیاں دے تذکرے بھی اللہ کردہ ہے۔ انہاں لوگاں دا اٹھنا بیٹھنا چلنا کھانا پینا اللہ دے کاغذاں چ رہندا ہے۔ تے لوگو اسی انے گئے گزرے ہاں کہ ساڑھے وچوں کوئی بندہ ایک گارنٹی نہیں دے سکدا کہ آج اللہ رب العالمین نے میرے گھر والیاں دا ذکر کیتا ہے، یا میرا ذکر کیتا ہے، یا میرے چلن دا ذکر کیتا ہے، میرے سون دا ذکر کیتا ہے، میرے کھان دا ذکر کیتا ہے، میرے پین دا ذکر کیتا ہے۔ اور ساڑھیاں سواریاں تے کتے درکنار رہ گئیاں۔ اللہ دی قسم ہے اصحاب رسول جدو سوندے سن تے آسمان والا اعلان کردہ سی، اے محبوب اعلان فرما تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ اللہ پاک فرماندے نے انہاں دی نیند دا تذکرہ میرے پیغمبر میں کیوں کرنا؟ ایک بندہ ٹی وی ویکھدا ویکھدا سو گیا ہے، ایک بندہ فلم ویکھدا ویکھدا سو گیا ہے، ایک بندہ گند ویکھدا ویکھدا سو گیا ہے، تے ایک بندہ اور جناب والا موبائل ویکھدا ویکھدا سو گیا ہے، انٹرنیٹ ویکھدا ویکھدا سو گیا ہے، اے یوٹیوب ویکھدا پیا، ایک طرح طرح دے پروگرام ویکھدا ویکھدا سو جاندا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے انہاں دی نیند دا کوئی تذکرہ نہیں، انہاں دی نیند دا تذکرہ میں کیتا ہے، ابو بکر دی نیند دا تذکرہ کیتا ہے، عمر فاروق دی نیند دا تذکرہ کیتا ہے، عثمان غنی دی نیند دا تذکرہ کیتا ہے۔ میرے سونے پیغمبر میں علی حیدر کرار دی اور نیند دا تذکرہ کرنا، میں حسن و حسین دی نیند دا تذکرہ کرنا، میں زہرا پاک دی نیند دا تذکرہ کیوں کرنا؟ اللہ پاک فرماندے نے تتجافا جنوبهم عن المضاجع، جدوں رات پہ جاندی ہے او کائنات دے لوگوں مینوں تانوں مٹھیاں نیندراں پیندیاں نے، تے جدوں رات پیندی سی اہل بیت اطہار اپنے بستر نرم تے گرم چھڈ کے اپنے رب دے اگے لو لگا لیندے سن۔ آسمان والا کہندا تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا۔ اور ویکھدے سی نا میرے بھائی، اللہ رب العالمین نے آسماناں تو پیغام نازل کیتا ہے، اے میرے محبوب پیغمبر اعلان فرما، اپنی بیٹی پاک نو خوشخبری سنا دے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام دا حال کی ہے؟ آمینہ دے لال علیہ السلام زہرا پاک دے گھر جا رہے ہیں، زہرا پاک آپ اٹھ کے استقبال کر رہی ہیں۔ میرے نبی دا استقبال زہرا پاک نے کیتا ہے، پیغمبر نے سینے لگایا ہے، تے پیغمبر نے پیشانی دے بوسا دیتا ہے، تے جدوں میرے پیغمبر علیہ السلام اور زہرا پاک گھر آوندیاں، اللہ دے پیارے پیغمبر اپنی بیٹی دے ادب و احترام دے اندر اٹھ جاندے۔ اور کائنات دے لوگوں آسمان والے نے اس چادر دا تذکرہ فرمایا ہے، آسمان والے نے اس کمبل دا تذکرہ فرمایا ہے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔
میرے پیغمبر نے ویکھیا ہے، اللہ دے محبوب پیغمبر نے ویکھیا ہے، میری لختے جگر آئی ہے، میرے جگر دا ٹکڑا میرے گھر دے اندر آیا ہے، تے پیغمبر ادب و احترام دے نال اٹھے نے، تے جڑی چادر دا تذکرہ آسمان والا کردا ڈگ پیندی ہے، او کائنات دے لوگو، او زہرا پاک دا ادب تے اللہ نے بھی کیتا ہے، زہرا پاک دا ادب کائنات دے امام نے بھی کیتا ہے، اسے زہرا پاک دا ادب ابو بکر نے اپنی زندگی جو کیتا ہے، اللہ دی قسم عمر فاروق نے بھی کیتا ہے، عثمان غنی نے زہرا پاک دا حیا کیتا ہے، عشرہ مبشرہ نے زہرا پاک دا حیا کیتا ہے، تے میں کیوں نہ کراں؟ آمنہ دے لال علیہ السلام نے فرمایا اے میری بیٹی گل سن لے، اللہ دے نبی علیہ السلام دے آخری ایام نے لوگو دنیا دے اندر، تے میرے پیغمبر علیہ السلام دے نال زہرا رضی اللہ تعالی عنہ نے اس طرح سرگوشی فرمائی، تے زہرا پاک نے جدوں بات سنی اپنے بابا دی اور میرے رہبر تے رہنما دی اور میرے تیرے خادی میرے تیرے پیغمبر دی بات، اور زہرا نے سنی تے رو پیندیاں نے، اللہ دے پیغمبر فرماندے نے زہرا رونا، دوسری گل بھی رب دی سن لے، تیرے رب نے میرے ذریعے خوشخبری دیتی ہے، اے میرے محبوب پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم، سونیا جدوں قیامت برپا ہو جائے گی، سونیا میں جزا سزا دا مستحق ٹھہرا دواں گا، اے میرے محبوب پیغمبر کہہ دے اپنی لختے جگر نو، خوشخبری سنا دے اپنی پیاری بیٹی نو کہ جنت دے اندر میں سرداری زہرا نو دواں گا۔ تے پیغمبر علیہ السلام نے کتنی محبت تے پیار کیتا ہے زہرا دے بیٹیاں دے نال بھی، اس زہرا دا کی حال ہے؟ اللہ فرماندے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا، اے اللہ دے خوف دے نال، اللہ دے ڈر دے نال، اللہ دی وحشت دے نال، اللہ دی دہشت دے نال اپنے نرم تے گرم بستر چھڑ دیندے نے، اپنے اللہ دے نال لو لگاندے نے، اور روایت آئی ہے نا، ویکھو تے صحیح، ایک دن زہرا پاک نے حضرت حسن تے حسین نو دلاسے دے دے کے لوریاں دے دے کے صلاح دیتا ہے، تے جدوں حضرت حسن تے حسین کہہ دو رضی اللہ تعالی عنہم اجمعین، کہو رضی اللہ تعالی عنہم اجمعین، اللہ دی قسم میرے تیرے پیغمبر دا ارشاد ہے، اے اللہ میں انہاں اپنے پیارے بیٹیاں دے نال محبت کرنا، اللہ تم ہی انہاں نال محبت کر، اللہ جڑا انہاں نال بغض کرے عرشاں والیا تم ہی دے نال بغض رکھی، او کائنات دے لوگو اگر دنیا دے اندر کوئی بندہ کسے نال بغض رکھدا ہوئے نا، اپنے یاراں دوستاں نو ہی نہیں بلانا پسند کردا، اللہ فرماندے نے سونے محبوب علیہ السلام اعلان فرما تیرے بیٹے حسن و حسین دے نال، اور جڑا بندہ محبت کرے گا عرش والا او دے نال پیار کرے گا، تے جڑا انہاں نال بغض رکھے گا عرش والا او دے نال بغض کرے گا، اللہ رب العالمین انہوں بلائے گا نہیں۔ حضرت حسن و حسین نو صلاح دیتا ہے، تے جدوں حضرت حسن و حسین سو گئے تے زہرا نے نماز شروع کر لئی، میرے پیارے پیغمبر دی مقدس بیٹی نے، میرے پیارے پیغمبر دی لختے جگر نے، اور لوگوں جدوں راتاں پہ جاندیاں نے میری تیری رات اللہ دی قسم اللہ دی نافرمانی جو گزر جاندی ہے، میری تیری رات پیغمبر دی مخالفت جو گزر جاندی ہے، میری تیری رات اچھے تے نیک تے صالحین اولیاء اللہ نو اور نعوذ باللہ گالیاں نکالن جو گزر جاندی ہے، اللہ رب العالمین دی قسم ہے اے تے زہرا نے نماز شروع کی تھی، صحابی رسول بیان کر دینے آندے نے میں ویکھیا ہے اپنے کناں دے نال سندا جانا، زہرا پڑھ دینے اپنی زبان وچوں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ صحابی کہندے نے میں سنیا کیے زہرا پاک اپنی زبان وچوں تلاوت کردے نے پہ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ سورۃ البقرہ ساری ختم ہوئی، سورۃ البقرہ ختم ہو گئی،
تے میری اللہ دی قسم ہے میرے پیارے پیغمبر دی مقدس بیٹی دی نماز مکی نہیں، ادھے ایک رکعت بھی نہیں مکمل ہوئی۔ سورۃ بقرہ مک گئی، اگے جناب والا سورۃ آل عمران بھی مک گئی، سورۃ نساء بھی مک گئی، سورۃ مائدہ بھی مک گئی، ادھے زہرا دی ایک رکعت مکمل نہیں ہوئی۔ اور اللہ رب العالمین دی قسم ہے اور زہرا پاک دا ادب بڑا ہے، احترام بڑا ہے، اور لیکن احترام تے تائن اور جس طرح زہرا پاک نے رات گزاری، میرے تیرے وچوں کوئی انج دی رات گزار کے وہ آئے، کوئی وہ آئے تے صحیح نا، ایسا نقشہ دے پیش کرے۔ تے زہرا پاک دی رکعت مکی نہیں، تے مسجد نبوی وچوں اذان دی آواز آ گئی، جناب بلال نے اذان پڑھنی شروع کر دیتی، لوگو اللہ اکبر اللہ اکبر، حی علی الصلاۃ حی علی الفلاح دا آواز آ گیا ہے۔ زہرا نے جلدی جلدی اپنی دوسری رکعت ختم کی تھی ہے، تے کہنی ہے یا اللہ تیری رات اتنی لمبی رات بھی میرے واسطے کیوں چھوٹی ہو گئی، اللہ دے تے میری دوسری رکعت باقی تھی۔ تے آسمان والا کہندا ہے تا جہاں جنوبهم عن المساجد يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ اے اللہ دے خوف دے نال، اللہ دے ڈر دے نال، اس طرح کہہ لو اللہ دی محبت دے نال، اللہ دے پیار دے نال، اللہ دی عقیدت دے نال، اور کائنات دیو لوگو اپنے نرم گرم بستر چھڑ کے رب دے سامنے قیام کر دینے، واہ لذتی رات قیام اندر، واہ لذتی رات قیام اندر، واہ نشنی ایسے جام اندر۔ اور کدی چکھ کے دے ویکھیے نا اللہ رب العالمین دی قسم ہے پیغمبر علیہ السلام دے گھرانے دے نال، اور جس ظالم دا پیار نہ ہوئے وہ دنیا دے اندر وہ بالکل بے خواہش تے بد خواہش ہو کے چلدا ہے، اس دے دل نو سکون نہیں، اس دے دماغ نو سکون نہیں، اور جنوں اہل بیت اطہار دے نال پیار نہیں، اللہ دی قسم ہے منوں تینوں وی او دے نال کوئی پیار نہیں۔ اور میرے اکابرین نے اس بات دا مشاہدہ کر کے وہاں ہے کہ جس ظالم نے ایک ناسوی جیلمی نے حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے بارے کچھ نازیبہ دے الفاظ بولے نے لکھے نے، تے اکابرین نے کیا رب العالمین دی قسم ہے اسی مر جاواں گے، اسی کٹ جاواں گے اس ظالم دے جنازے دے اندر اور نہیں شرکت کریں گے، کیونکہ انہیں حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے بارے کو بکواس کی تھی۔ جڑا حسین ابن علی دے نال، حسن ابن علی دے نال، یا علی حیدر قرار دے نال، فاطمہ پاک دے نال، اور جڑا بغض رکھے گا اللہ بھی اودے نال بغض رکھدا ہے، اللہ دا رسول بھی اودے نال بغض رکھدا ہے، اور محدثین اکرام بھی اودے نال بغض رکھدے نے، اور کائنات دے نیک تے صالحین سارے یہ دے نال بغض رکھدے نے۔ دیکھو نا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میرے باسواں دے اندر اس وقت طاقت نہیں سی جس وقت میں وہ منظر ویکھیا ہے کہ ابن زیاد لانتی نے جس وقت کوفے دے دربار دے اندر حضرت حسین ابن علی دا وہ سر مبارک لے آندا ہے، اللہ دی قسم اس سر جیسا رب نے سر کوئی بنایا ہی نہیں، تے نہ رب اس سر جیسا کوئی سر بنائے گا۔ حضرت انس فرماندے نے اٹھیا ظالم، اس نے چھڑی دے نال حضرت حسین ابن علی دے ہونٹاں نو چھیڑیا ہے، تے میں کہا ظالمہ اینا ہونٹاں دے چھڑی لگا رہے ہیں۔ میں اپنی آنکھاں دے نال ویکھیا سی کہ ایک سفر دے دوران حضرت زہرا پاک کولوں اللہ دے پیغمبر علیہ السلام نے حضرت حسن نو چکیا، پانی نہیں ملدا پیا، پانی دور دراز ہے، تے صحابہ اکرام کو بھی پانی ختم ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے پوچھا زہرا بیٹی بچہ کیوں رو رہے ہیں؟ بابا پانی ختم ہو چکا ہے۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے بیٹا اپنے بیٹے نو میری طرف لے آؤ۔ اللہ دے محبوب پیغمبر نے اپنی گود اندر اٹھایا، سینے لگایا اور فرمایا میں اپنی اکھاں دے نال ویکھیا پیغمبر علیہ السلام نے حسین ابن علی دی زبان نو چوسنا شروع کر دیتا ہے، حسین ابن علی دی اور زبان دے نال اپنی
زبان نو لگایا ہے تاکہ بچے دے منہ دے اندر کو پانی دا قطرہ جائے۔ اللہ دی قسم حضرت انس فرماندے نے نہ ہونٹاں دے چھڑیاں نہ مار، اللہ دی قسم ہے وہ جنہ ہونٹیاں دے چھڑیاں لگا رہے ہیں پیغمبر نے نہ ہونٹاں دے بوسے دیتے رہے علیہ السلام۔ لوگو اہل بیت اطہار ساڑی آنکھاں دے تارے نے، حسن و حسین ساڑی، حسن و حسین ساڑی اکھاں دے تارے، حسن و حسین ساڑی اکھاں دے تارے، پر جنتی نے لوگوں صحابہ بھی سارے، حسن و حسین ساڑی اکھاں دے تارے، پر جنتی نے لوگوں صحابہ بھی سارے۔ اور جڑی زبان پیغمبر علیہ السلام دی زبان پاک حضرت حسن و حسین دی عزت اجاگر کر رہی ہے، اور جڑا فرمان حضرت حسن و حسین دی عزت اجاگر کر رہا ہے، اللہ دے نبی دا فرمان پیغمبر علیہ السلام دی زبان حضرت زہرا پاک دے فضائل بیان کر رہے ہیں، اور جڑی زبان دے نال اللہ دے پیغمبر حسن و حسین دے فضائل بیان کر دینے پہ اللہ دی قسم کائنات دے لوگوں اسے زبان نہیں صحابہ دے فضائل بھی بیان کیتے دے، اسے زبان وچوں پیغمبر علیہ السلام نے اسے زبان وچوں کیا لوگوں وَإِذَا ذُكِرُوا أَصْحَابِي، جدوں میرے صحابہ دا تذکرہ کرو نا تواڈے اندر بحث چھڑ جائے، تواڈے اندر جناب مباحثہ چھڑ جائے، اور تسی لڑے ہو نا جھگڑے ہو نا، ایک دوسرے دے تانو تشی نہ کرے آ جائے، ایک دوسرے نو گالیاں نہ بکے آ جائے، ایک دوسرے نو برا نہ کیا جائے۔ اللہ دے پیغمبر فرماندے نے اذا ذکروا اصحابی فامسکوا، تسی خاموشی رہا جے، صحابہ دے معاملے دے اندر خاموشی اختیار کرے آجے، صحابہ دے معاملے دے اندر اور نہ کوئی اپنی زبان چو بکواس کرے آجے، تے صحابہ اکرام دے معاملے دے اندر اور نہ کسے نو لعنتی کیا آجے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اور کائنات دے لوگوں سن لو لا تسبوا اصحابی، میرے صحاب نو برا بلا نہ کیا آجے۔ کیوں؟ اللہ پاک دے محبوب پیغمبر علیہ السلام دے پیچھے انہاں نے نمازاں پڑھیاں نے، انہاں دے نبی دے پیچھے جمعے پڑھے نے، انہاں نے اللہ دے نبی دے پیچھے عیدین دیاں نمازاں پڑھیاں نے، اور سب تو بڑی بات ہے پیغمبر علیہ السلام نے جدو اعلان کیتا نا میدان بدر واسطے، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام مشورہ پہ طلب کر دے نے، مشورہ کردیاں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرمان دے نے مہاجرین وچ ایک بندہ اٹھیا کہنے لگے یا رسول اللہ علیہ السلام اسی انشاءاللہ تواڈے نال ہاں، ساڈیاں تلواراں تواڈے نال، ساڈیاں جاناں تواڈے نال، تواڈے مال تواڈے نال۔ اللہ دے نبی علیہ السلام نے پھر دوسری باری پھر مشورہ کیتا ہے، تے انصاریاں سمجھیا ہون اے مشورہ ساڈے کولوں منگدے نے پے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے جدو مشورہ طلب کیتا تے انصاریاں وچوں حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، انصاری صحابی، تے فرمان لگے یا رسول اللہ علیہ السلام اسی اونا ورگے نہیں، حضرت موسیٰ علیہ السلام نے اپنے ساتھیاں نو کیا سی کہ مینوں مشورہ دیو میرے نال چلو اللہ دے رستے تے جہاد کرنے آ، تے انہوں نے کی کیا تو جا تے تیرا رب جائے۔